محمد وآل محمد صلی اللہ محمد وآل محمد اللہ کریم حسین علیہ السلام دی عزت و عظمت صدقہ بانیان دا فرش عذابی چھایا مومنین دا چل کے آونا کریم حسین اپنے کریم دربار دے وچ ساران دی ڈیوٹی اپنی بارگاہ وچ منظور تے مقبول فرماوے مالک اللہ مرحومین دے درجات فرما میں حقیردہ پڑھیا اور بھی ذاکرین و عظام دے ڈیوٹی کریم حسین اپنے دربار وچ منظور تے مقبول فرماوے لکھاں کروڑاں دی پہلی اور آخری دعا ولی العصر امام زمان بقیت اللہ العظم تجلی صبر فرما ساریاں دعاوں دی قبولیت کی تے بواز بلندر صلوات پڑھ زیادہ دیر نہیں پڑھنا میرے بعد ملک دے عظیم مداح کرام موجود ہیں چاند منٹاں دی حاضری صلوات پڑھو تے میں ذکر پاک شروع کر ماشاءاللہ بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمدللہ رب والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين صلوات وعلى خلیفته ووارث علمه علم الاولین والآخرین لولید ذات بلند صلوات الذی ضربات علی فی یوم الخندق افضل من عبادت سکل النار حیدری یا علی والصلاة والسلام علی السیدۃ جلیلہ مخدومت لا محرومہ میرے پیو داتا سنبھال گدھئی تے قانون دے بدلانے بی بیا دیے حق نہیں دے داتا ہائے مصر کے ہو جاؤں ہائے اللہ پیانے وہ میرے پاک گواہ جٹھلا نہیں بھلاوے ہے کرانا لے میں نے لکھواری آنکھا بابے دا دربار بی بی روندی کھڑیے تیرو کیا دے کھڑیے او میں نے پیو داتا غات سنبھال گدھئی قانون دے بدلا لے بی بیا
دیا حق نہیں دے داتا ہائے اللہ پیا دے وہ میرے پاک گواہ جھٹلا نہیں جڑے ہے کر کھروندے پیا روئے دی کیڑی گال ہے رلیے میری سین رو کے آدھی ہے قتال حسین تے قائدہ لیا او میرے سامنے مہرا لالے بی بی آدھی ہے میرے پتر کٹھے ہائے میں صدقے ہو جاواں او میں ویسا وہ میری دھی بازار رلانے جڑے ہے کریں دے بیٹھے ہو ہکو وین پھرنے ممبر سائیاں دے حوالے دعا منگی کرو انشاءاللہ کہیں بچے دی ماں نہ مرے اگر کمال دی ماں مرونے او کو پتہ ہی کوئی نہیں ہونا جو میں نے چھلوٹ پہ گئی ہے جڑا بچے دی ماں دا جنازہ چاون لگن سیانیاں میاں جنازہ نہیں چاون دے دیا ساریاں آدیاں نہیں دے پتر کھوئندہ واخرے مہنی کھوچا جڑا ماں پتر کو گھنا نیان پتر کو سمیدین کوئی بچہ دے نما جا گم کو کھانا دے مرحبا کوئی بچہ دے نما جا گم کو دودھ بنا دے 4 سالوں دی سید زادی ہے رو رو کیا دی بیٹھے اماں جا گدے حسین ودروں دے رومانہ دے آزادارو 4 جماعتیوں ثانی آلیہ روایت کریں دیئے میں اتھائیاں جیتا حسین ستا ہویا ہے میں آوہ حسن ستا ہویا ہے حسین کوئی نہیں اور میری سینی ہوئی ہے جی میں جھیکا لے پاسے پانی آدھا ہے اتھائیے جیتا بابا سر سجدے چرکھی پیا ہے کدہاں نہ بولن والی بابے دے نال بولیے جیڑا وین کیتے اوہو وین سنینا بی بی رنیے رو رو کے بیا دیا سارے اپنا سجدے تو جا بابا میرے نالے شبیر کو جنویر کو دلگیر کو گھر گھن کے رومن والے آزادارو سارے جنت البقیاں نے پاس ٹورن حسن دیاں چوٹیاں ہوائی چاندیاں اڑ دیاں آلیہ رو کیا دیا حسن ویر میڈا حسین کنتے گیا ہے میری سینے دے رو کے وین کی تے حسن رنے تے رو کیا دینا او قبرات جھن جھن کے ہائے اماں گلے داولے ہائے کن چھوڑ گئی ہے میں کو ٹکرا مرے داولے ہو ویرن کو گھر گھن کے پیندئی جے پانی پلا آزادارو حسن حسین مادنا دوین کر کیا دے پینا موہ اپنا پترا کنو دس کیوں لکے نہیں ہمیں مرحبا موہ اپنا پترا کنو ہے دس کیوں لکے نہیں ہمیں داغے تماچا دے جہڑے لکے نہیں ہمیں رنے حسین ترو کیا دے نمہ دسا دستے کو کئے مارے قاتل ناتا دسا اے ہون